نت روز میں سو جانا، ایہو یار دعا کر کے، ایہو یار دعا کر کے، کہ سرکار دے بوہے تے مر جاواں صدا کر کے۔ پنجابی پرچار دے پربند ہیٹھ ظلم و جبر نوں للکارن دی پچھان رکھن والے تحریک پاکستان دے کامے صوفی غلام محمد بٹ ہوراں دی 25ویں برسی دے موقع اتے پنجاب ہاؤس وچ یادگیری اکٹھ ہویا، جیہدے وچ حیاتی دے وکھو وکھ پکھاں نال جڑیاں اہم شخصیات نے رلت کیتی تے مرحوم بارے گل بات کردیاں آکھیا کہ اوہناں اوس طبقے دے حقاں دی جنگ لڑی جیہڑا صدیاں توں ظلم سہہ رہیا سی۔ صوفی صاحب ظلم دے خلاف جنگ دا استعارہ سن۔ اوہ علم و دانش دے وچ وی اوہناں دا اک بڑا خوبصورت ناں۔ حق تے سچ گل آکھن توں نہ کدی جھکے تے ہمیشہ جیہڑے وقت دے کوئی اوتھے چیمے، کوئی چٹھے، کوئی چودھری، کوئی جیہڑے وی ہے نیں، اوہناں دی اکھ دے وچ اکھ پا کے گل کرن والے تے جیہڑا کوئی بھیڑا بندہ ہے، اوہنوں نتھ پان والی شخصیت۔ اسیں صوفی صاحب نوں مدثر اقبال بٹ صاحب دے راہیں ملے ہاں۔ بٹ صاحب دا میل ورتن، پیار، محبت، سخاوت، دوسریاں دی غلطی، کوتاہی، بعض اوقات بدتہذیبی، اوہنوں نظرانداز کرنا سانوں دسدا ہے کہ صوفی صاحب واقعی اللہ دے نیک بندے سن، کیونکہ ایہہ چیزاں ورثے چ ملدیاں نیں، کمائیاں نہیں جاندیاں۔ کمان لگیاں تہانوں ست پشتاں خرچ کرنیاں پیندیاں نیں اور جان لگیاں وی ست پشتاں ہی جاندیاں نیں۔ جیہڑی محبت اسیں مدثر اقبال بٹ ہوراں چ ویکھنے آں، ہن صوفی غلام محمد ہوراں دی تیسری پشت مدثر اقبال بٹ صاحب دے صاحبزادے بلال مدثر چ وی سانوں ایہہ نظر آندی۔ انتہائی محبت کرن والے شفیق دوست برخوردار چھوٹے ویر، ایہہ ورثہ تیسری نسل دے وچ منتقل ہو رہیا۔ اون کے کپڑے جیسا انسان جس سے کسی کو نقصان نہیں پہنچ سکتا، اتنا لطیف، اتنا متبسم چہرے سے ملنے والا کہ جس سے کسی کو نقصان نہ پہنچے۔ اور میرے آباء و اجداد کی گواہی یہی ہے کہ ان کی شخصیت سے کبھی کسی کو نقصان نہیں پہنچا، اور جن کو نقصان پہنچا، ان کو نقصان پہنچانے کا اللہ کا حکم تھا۔ تہاڈے والد گرامی دے حوالے نال دوئے گواہیاں ویکھن توں بعد میرے لئی کم بڑا آسان ہے۔ دوئے گواہیاں کیہڑیاں؟ اوہناں دے حلقہ احباب، اوہناں نوں جیہڑے اوہناں دے علاقے دے لوک، جس طرح ربیع اللہ بلیدی نے گل کیتی، باقی لوک گل کرن، جس طرح اوہناں دے نال ویلا ورتان والے لوکاں دی جیویں گواہی اوہناں دے حق چ ہے۔ اور فیر اس ساری گواہی توں زیادہ میرے نزدیک تے خود بٹ صاحب دا اپنا مزاج، ایہناں دا رویہ، ایہناں دی رہتل بہتل، ایہہ سب توں وڈی سند ہے کہ اوہ واقعی حکیم وی سن اور صوفی وی سن۔ صوفی صاحب اک بہت عظیم انسان سن۔ ناں دے صوفی نہیں سن، باعمل صوفی سن۔ اور اوہناں نے بٹ صاحب دی جس طرح تربیت کیتی، تہاڈے سب دے سامنے وے۔ تے بٹ صاحب ماشاءاللہ اوہناں نوں ویکھ کے اور اوہناں دا جذبہ، جس طریقے دے نال اوہناں ایہہ ادارہ بنایا، جس طریقے دے نال اوہناں اک مشن لے کے چلے اور جس جرأت دے نال، بے باکی دے نال اوہناں صحافت دے میدان چ قدم رکھیا، بٹ صاحب دی شخصیت چ جو کجھ مینوں نظر آندا ہے، میں سمجھنا کہ ایہہ اوہناں دے والد صاحب دا فیض ہے۔ صوفی غلام محمد بٹ صاحب کی اس سے بڑی کرامت کیا ہوگی کہ اکیلا بیٹا، اور وہ بھی بٹ، اور بچپن میں شدت پسند، اگریسو، کوئی سمجھانے والا بھائی نہیں ہے، باپ سر پہ نہیں رہا، مگر اس نے اپنی دنیا آپ پیدا کر، اگر زندوں میں ہے، کی عملی شکل بن کے دکھائی۔ ایہناں دے خاندان تے، ایہناں توں پہلے خاندان تے، اوہناں توں پہلے خاندان تک تے میں جاننا۔ اوہناں تے بڑا کرم۔ بابا محمد رمضان ایہناں دے دادا جی دا ناں سی۔ تے صوفی غلام محمد رحمۃ اللہ علیہ ایہناں دے ابا جی دا نام سی، تے ایہناں دا نام مدثر اقبال بٹ۔ ایہہ سارا کجھ اللہ کریم دے فضل و کرم دے نال ہی ہویا اے۔ ایہہ جو کجھ پھیلاؤ پھیلیا اے نا، ایہہ سارا کجھ اوہدا کرم۔ اکٹھ وچ ثنا خوانِ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے وی بھرویں رلت کیتی تے آقائے دو جہاں دی خدمت وچ عقیدت دے پھل پیش کیتے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا تے ہر میدان نہ ہردا۔ حرف پاؤندے حیاتی تیری نعت وچ، مل کے خوشیاں مناؤندے تیری ذات وچ۔ میں دروداں دے پھلاں دیاں ڈالیاں، میں دروداں دے پھلاں دیاں ڈالیاں، تینوں تحفے گھلاندی رہواں یا نبی، رہواں یا نبی، تیری محفل سجاندی رہواں یا نبی۔ میں چرخے دی گوکھر اولے نت یاداں دے موتی رولے، موتی رولے۔ میں تیرے ناں دی پونیاں دا انج کت کت داج بناواں۔ تجھ سا کوئی آیا ہے نہ آئے گا جہاں میں۔ تیری مدحت کام ظہوری کا، تیرے نام سے نام ظہوری کا۔ اتنیاں ڈٹھیاں مینوں صبر نہ آوے ہور کدے ول بھجاں۔ لکھ شمس قمر قربان کراں، تیڈے شہر مدینے آلی توں سب پیر پیغمبر صدق کراں۔ تیڈی وکھری شان نرالی توں۔ چیئرمین پنجابی یونین تے صوفی غلام محمد بٹ ہوراں دی جرأت دے وارث مدثر اقبال بٹ ہوراں سنگیاں نال دل دیاں گلاں سانجھیاں کیتیاں تے اج دی محفل وچ رلت کرن والیاں دا شکریہ ادا کیتا۔ تمام دوستاں دا بہت شکریہ جیہڑے تشریف لیائے۔ یقیناً میں سمجھنا کہ دوستاں دی آمد میرے واسطے باعث عزت، باعث افتخار ہے۔ بالخصوص میرے وڈے بھائی مجید منہاس صاحب، علی اصغر عباس صاحب، جتالہ صاحب اور باقی تمام دوستاں دی آمد میرے واسطے حوصلے دا سبب ہے۔ اس روحانی بیٹھک دے اخیر اتے پنجاب ہاؤس دے پربندھک تے پنجابی میڈیا گروپ دے وائس چیئرمین بلال مدثر بٹ نے مہماناں نوں رب راکھا آکھدیاں اجہیاں روحانی محفلاں نوں پنجاب ہاؤس لئی باعث برکت قرار دتا۔ معزز مہماناں دی سیوا پنجاب دے روایتی لنگر نال کیتی گئی۔ کیمرہ مین محمد عدنان، محمد فاروق تے حسیب خان دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔ وکھری شان نرالی توں، لکھ تاج نوابی۔